السلام علیکم دوستو، جناب میرے نال مہر زیب موجود تے ایندی نذر اک دوہڑا کردا پیاں۔ مہر صاحب، کہ اس بندے دی عاقب قدر کریوے، جیں توڑ نبھائیاں ہوون۔ واہ جی۔ جیندے سر تے چڑیاں چین دیاں ساری عمر اڈائیاں ہوون۔ واہ جی واہ۔ تے نت نت دا رسن وی اجاڑ چھڑیندا ہے، لکھ بے شک شاہیاں ہوون۔ مہر صاحب، سک ویندا ہے پانی گھڑیاں دا، جتھے روز لڑائیاں ہوون۔ واہ۔ وعلیکم دوستو، تے میرے نال اج موجود ہے جناب مہر عمران صاحب، تے انہاں دی نذر اک دوہڑا کردا پیاں۔ مہر صاحب آہندا ہے کہ اللہ دیوے سجن تاں مخلص دیوے، بد نیت نہ ڈھیون لگدے۔ بھاویں غربت نال لدی کے آون، پھلاں نال تلیون لگدے۔ تے گھر دا فیض ولیوا ہوندن، چھنڈ پھوک رکھیون لگدے۔ ڈیوا گھر دا مڑ وی نہیں بلدا، لکھ وار لٹیون لگدے۔ جی جناب، اک دوہڑا اعجاز بلوچ دی نذر کردا پیاں۔ خان صاحب، کہ تیری سنگت سکھایا اے پنن دا ول، نہیں تاں عاقب وسدے بھان آسے۔ تیرے وقتی پیار چا ٹوٹے کیتا اے، جیہڑا اپنے آپ تے مان آسے۔ سانوں پتہ وی کوئی نہ ہجر کی ہوندا اے، جداں توں تے میں انجان آسے۔ توں جدن دا لٹیا انج لگدا اے، مڈھوں جمے ای روون کان آسے۔ جی جناب، اک دوہڑا ہاشم خان بلوچ، چک نمبر 147، تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد، انہاں دی نذر کردا پیاں۔ بھائی جان، کہ ہک تل ڈھول دی گردن تے، جاں کل مخلوق بلائی ہوئی اے۔ دوویں تل رخسار تے کھاڈی دے، وچکار کچہری لائی ہوئی اے۔ ہک نکے جیہے تل پیشانی دے، رنگ روپ دی شان ودھائی ہوئی اے۔ اس تل دے عاقب کیا کہنے، جاں اکھ اچ تھار بنائی ہوئی اے۔ جی جناب، اک دوہڑا رائے علی شان جتھیانہ کھرل، انہاں دی نذر کردا پیاں۔ رائے صاحب، کہ میں عاقب روز قیاس کرینداں، کیویں سجن اجاڑ چھڑیندن۔ ہنجواں دے قافلے پلکاں تے ہر خواب لتاڑ چھڑیندن۔ ہندوواں دا دھرم اجازت دیندا اے، تائیں لاش نوں ساڑ چھڑیندن۔ بھلا ایہہ کیہڑے مذہب دے پیروکار ہن، جیہڑے جیندیاں ای مار چھڑیندن۔ جی السلام علیکم دوستو، ہک دوہڑا جناب رائے عمران سرور کھرل، انہاں دی نذر کردا پیاں۔ رائے صاحب، کہ ڈھیسیں کدی تاں خیر محبتاں دی جھولی آس دی تان کے آؤنا۔ تیرے ورگا عاقب دسدا ای کوئی نہیں، ساری دھرتی چھان کے آؤنا۔ مینوں کملا سمجھ کے تاک نہ دے، تیری شکل سیان کے آؤنا۔ رائے صاحب، تیری اکھی دا مکھنا تیس چھکیندا اے، بھلا میں کوئی جان کے آؤنا۔ واہ واہ۔